حضرت امام علی مقام امام حسین آپ دے ایک روایت 8 ایک روایت 6 برا کربلا وچ شہید ہوئے. ایک روایت 8 تے نامے حضرت امام حسین، ایک روایت 6 تے 7ویں امام حسین. حضرت عبداللہ اے امام پاک دے بھرا، حضرت علی دے بیٹے عبداللہ، حضرت جعفر، حضرت عباس، حضرت عثمان، 4 بیٹے سن حضرت ام البنین وچوں غازی عباس دے سکے برا ماں وچوں 3 تے چوتھے غازی عباس ایک کربلا وچ شہید ہوئے. اور قابل غور بات یہ ہے کہ انہاں وچوں ایک بھائی دا نام عثمان بھی مولا علی رکھا. اس دا مطلب ہے کہ حضرت علی جناب عثمان تو نفرت کر دے ہوندے تے اپنے پتر دا نام انہاں دے نام نال ملا کے نہ رکھا. آپ نو سمجھ آ گئی؟ 4 5ویں معتبر روایات دے مطابق، اور میں انہاں دی مدار بھی کربلا وچ ویکھی ہے، ابو بکر بن علی. 5 ہو گئے. ابو بکر بن علی اے بھی حضرت حسین پاک دے بھرا. عمر بن علی اے بھی حضرت حسین پاک دے بھرا. 4 بھرا حضرت عباس، 5ویں حضرت ابو بکر، 6 حضرت عمر تے 7ویں امام حسین. بی بی زینب پاک دے 7 بھرا، علی پاک دے 7 پتر تے حسین پاک دے 7 پتر کربلا وچ شہید ہوئے. بھائی صاحب زیادہ لمبا ذکر نام ہی کرو تے کم از کم انہاں 7 بھراواں دا نام ضرور لبیا کرو تاکہ علی دے سارے پتر راضی ہو. آپ نے کدی بھی ابو بکر بن علی دی شہادت نہیں سنی ہونی، دنیا نہیں سن دے ہو. غازی عباس بڑے بہادر نے، ایدے وچ کوئی شک نہ کرے، مگر انہاں دے بھائی حضرت عثمان بھی نال لڑدے شہید ہوئے نے، نام انہاں دا بھی لینا چاہیے. اور اگر کوئی اس وجہ تو نام نہیں لیندا کہ انہاں دا جی نام عثمان ہے اسی نہیں لینا، تو یہ پرابلم بھی کسی اور جماعت کو ہو سکتی ہے. سن سنین تے پرابلم بھی نہیں، کیونکہ اسی تے حضرت عثمان نے بھی مننا. ساڑی پرابلم ہے نہیں. آپ سب احباب کم از کم اے یاد رکھیا کرو، میں کربلا شریف گیا انشاءاللہ اس سال میرا پھر ارادہ ہے. ابو بکر بن علی دی کربلا تو بار مزار بنی ہے. میں اس مزار تے ہر جدو کوفے تو کربلا آئیے تے راستے وچ کربلا داخل ہونے تو پہلا روڈ تو تھوڑا جا تھلے لبیے، بالکل ایک قلعے دے فاصلے تھے جڑا یعنی سڑک تو اگلا قلعہ ہے وہ دے وچوں ندی مزار ہے. اتے لکھے ہوئے ہے کہ اے علی پاک دے او بیٹے نے جنہ دا نام ابو بکر ہے، انہوں نے قبر تے بھی یہی لکھے ہے. کہ جڑے کربلا وچ شہید ہوئے
اور گھوڑے تے سوار سن، گھوڑے تو گرے نہیں، شہید ہو کے گھوڑے دے اتے ہی گرے، گھوڑا میدان چو دوڑیا، اور جدوں اس جگہ تے پہنچیا جتھے مزار ہے تے ایتھے کچھ لوگ آباد سن، انہاں دا بستی سی، ڈیرا سی، انہاں اتار کے تے اوتھے ہی دفن کر دیا۔ آپ دا مزار اس جگہ تے معروف ہے ابو بکر بن علی دے نام، اور اس گل دی دلیل ہے کہ مولا علی ابو بکر تو نفرت نہ کر دے، محبت کر دے آئے تاں اپنے پتر دا نام ابو بکر رکھیا ہے۔ دنیا نفرت نال نہیں، محبت نال ٹھیک ہوئے، دین نفرت نہیں، دین محبت ہے، دین فرقہ واریت نہیں، دین پیار ہے۔ عزیزم کتاب معتبر نہیں ہے مگر واقعہ ہوتے موجود ہے روضۃ الشہداء دے اندر، معتبر کتاب نہیں ہے، تاریخ ساری معتبر ہوندی نہیں، اندھے وچ ایک واقعہ موجود ہے روضۃ الشہداء کہ ابو بکر بن علی نے اپنے بھرا کی عرض کی تھی کربلا دی 10 نو کہ بھائی جان تسی میرے بھرا ہو، ساری زندگی میں سوچ دا رہا میں اپنے بھرا حسین نو کوئی تحفہ دے مینوں سارے تحفے نکے لگ دے ہائے تے تواڈی شان وڈی لگ دی آئی، اج کربلا وچ مینوں نظر آندا ہے جے میں اللہ دے راہ تے شہید ہو کے اپنی جان دا تحفہ تانوں پیش کراں تواڈے نال شہید ہوواں تے اے تحفہ تیری شان دے لائے کہ تو زہرا دا بیٹا۔ تو سرکار دے اس بھائی نے اپنے بھائی کو اجازت لے کے جان راہ حق وچ پیش کر دی۔